ایہہ جی دیکھو نا، ایہہ اتے نام لکھیا ہویا ڈاکٹر رانا محمد آکاش، تے میری آہ اوہناں نال چیٹ ہوئی ہے۔ تے اس توں علاوہ ایہہ اوہناں نے تھلے لنک دتا ہویا ہے جی، ایہہ لنک وی میں اپنے ڈسکرپشن وچ پا دیاں گا جی۔ ایہہ ڈاکٹر رانا محمد آکاش صاحب نیں جی، بہت ہی اچھے اور نائس پرسن نیں، سکن سپیشلسٹ نیں۔ جنت نوں توں آہرے لا دتا، چنگی گل ہے، ہیں۔ توں ہن اوہ پارسل چک کے لے آ تے یوٹیوب فیملی نال شیئر کریے۔ ہاں، ہاں جی، مل گئے۔ واہ جی واہ، کمرہ وی جی سیٹ کر دتا۔ کیا بات ہے، کنا پیارا لگ، جیہڑی نا اپنی بیڈ شیٹ، ایہہ بڑی پیاری لگ رہی ہے۔ چلو جی، الحمدللہ، بیڈ دی جگہ تے منجیاں آ گئیاں۔ جدوں بیڈ ہونا نا اپنے کول، جدوں بیڈ آنا نا، بیڈ اپنا پچھے دیوار نال لگ جانا۔ فی الحال تے جی اسی منجیاں تے گزارا کر رہے ہاں، چارپائیاں تے۔ السلام علیکم امی۔ ہاں مقدس، ایہنوں اوپن کر، ایہہ کی ہے؟ ایہدے وچ دیکھیے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ الحمدللہ جی ہلکا پھلکا ناشتہ وغیرہ کیتا، کھادا پیتا تے اس توں بعد جیہڑا ہے نا جی اماں جی دے ماموں دی بیٹی جیہڑی ہے نا فوت ہو گئی ہے تے اوتھے چلے اسی جی ختم تے۔ تے اج جیہڑا اوہناں دا ختم آ، فوتگی تے تے نہیں اسی پہنچ سکے تے ختم تے جانا تے اماں جی کہندے کہ مینوں نا بھیج دیو تے اسی کہیا کہ اماں جی اکلے بزرگ ہیگے آ تے بساں دے وچ، اس کر کے اسی کہیا کہ اسی خود لے کے جانے آں اماں جی نوں تے جاواں گے ٹائم نال جا کے تے واپس ہو کے تے فیر آ جاواں گے انشاءاللہ۔ تے اسی جی گئے ہوئے سیگے فوتگی تے، تے فوتگی ہو کے واپس آئے آں تے باقی گھر آن کے اسی فیر صفائی وغیرہ کیتی ہے۔ ہنیری چلی سی نا تے اوہدے نال بہت کھلارا پے گیا سی۔ صفائی شفائی کر کے ہٹی آں تے ہن صرف آہ چارپائی تے بسترے وغیرہ تہواں لانیاں تے کپڑے دی الماری جیہڑی میں اوہ سیٹ کرن ڈئی سی۔ میں کہیا کپڑے کڈھ کے نا تہواں لا کے استری کرن والے ایہدے ٹوکری چ رکھ کے تے اودھر رکھ دوں گی سٹینڈ دے وچ تے فیر کپڑے استری کروں گی۔ ماشاءاللہ جی، گھرے آئے آں نا تے سانوں جی اک پارسل ریسیو ہویا ہے۔ ایہہ گفٹ آیا جی۔ ایہہ گفٹ کی ہے جی؟ ایہہ اک میرے دوست نیں۔ ہاں، اوہ بسم اللہ۔ ایہہ جی میرے دوست نیں اک، اوہناں دے وی تہانوں دساں گے کیہڑے دوست نیں۔ تے بہت ہی اچھے دوست نیں اوہ میرے جی، اوہناں نے ساڈا بڑے مشکل ٹائم وچ ساتھ دتا۔ کیوں مقدس؟ ہاں جی، بالکل۔ ہاں، تے ایہنوں اوپن کر مقدس، تاکہ پتہ لگے ایہدے وچ کی ہے۔ یوٹیوب فیملی دے، باہر آ جا، باہر، امی دے کول ہی۔ تے ماشاءاللہ جی، امی جان آ بیٹھے۔ السلام علیکم امی۔ ہاں مقدس، ایہنوں اوپن کر، ایہہ کی ہے؟ ایہدے وچ دیکھیے کی کی نکلدا۔ ڈاکٹر صاحب نیں تے اوہناں نے کی بھیجیا۔ چلو جی، ایہدے وچ پارسل وچ گفٹ کی آیا ہے؟ او واہ جی واہ، ایہہ جی اوہناں نے مینوں دسیا تاں ہیگا گلو فورٹ سکن وائٹننگ کریم۔ واہ جی واہ، سکن وائٹننگ کریم مقدس نے جی بھیجی اوہناں نے، ڈاکٹر صاحب نے۔ تے نال جی اوہناں the wife وی ایہی کم کردے آ۔ ایہہ دیکھو جی، ایہہ ہن تسی تے بہتر جاندے ہو، ریسوسی سن بلاک۔ اچھا، ایہہ سن بلاک ہے جی۔ تے آہ کی؟ ہاں، دھپ چ لگان واسطے۔ آہ کی ہے؟ ایہہ جی گلو فروٹ، ایہہ وی اوہدے نال دا ہی ہے، ہیں؟ ایہہ دو ڈبیاں دے نال دی اکو جی۔ اچھا، ایہہ الگ ہے، اوہ الگ ہے۔ ہاں، سائز وچ دکھا نا۔ ایہہ تاں ہن مینوں نہیں پتہ، ایہہ اوہنوں دسیا تاں سی مینوں، لیکن اوہ میں دوبارہ پچھنا پینا، سائز وچ ہی فرق ہے۔ گلو فورٹ، FORT fort, اس طرح دا کچھ لکھیا ہویا ہے۔ ایہہ جی اوہناں the box ہے، باکس سپیشل اوہناں نے جی باکس بنایا۔ ایہہ کیہڑے دوست نیں ڈاکٹر صاحب، تسی جی دیکھیا ہونا، کوشش کراں گا جی میں۔ ہاں، آرڈر وی تسی کرنا چاہو تاں کر سکدے ہو اوہناں نوں۔ ایہہ دیکھو جی، ایہہ اوہناں دا ایڈریس ہے۔ نہیں، ایہہ نہیں ہیگا، ایہہ وی نہیں ہیگا۔ FB forte skin care. ہاں، اوہناں دا جی میں اوتھے پچھ کے اوہناں نوں جی، اوہناں the number تہانوں دیواں گا کہ کیہڑا دینا، کیونکہ ڈاکٹر صاحب نے اوہ دو، ہاں، انسٹاگرام تے وی ہے، ٹک ٹاک تے وی ہے، ایہہ سارے پاسے ہیگا۔ ہاں۔ چلو جی، مقدس تے جنت نے جی باکساں دے وچوں کریماں کڈھ کے باہر رکھیاں تاکہ تہانوں جی ایہناں دی پیکنگ دا پتہ چل جاوے۔ ماشاءاللہ جی، پیکنگ وی بڑی پیاری ہے۔ ایہہ دیکھو، ایہہ پیکنگ ہے جی اک، ایہدے اگے ایہدے لگے ہوئے آ۔ ہاں، اوپن ہو جاندا۔ اک آہ وا تے اک آہ نال ہور ہے۔ ایہہ جی ڈاکٹر صاحب نے، جدوں تے تہانوں پتہ ہونا ہے، 2 سال پہلے فیصل آباد عزیز فاطمہ ہاسپٹل دے وچ جدوں ساڈا بیٹا ہویا سی، فرزین فوت ہو گیا سی۔ اوس ٹائم جیہڑا نا ڈاکٹر صاحب اوتھے سی، ڈاکٹر آکاش، تسیں ساڈے ولاگ وچ ای دیکھیا ہونا، ینگ مین سی، گلاسز وغیرہ اوہناں لائے سی تے بہت ای نائس پرسن ڈاکٹر سی۔ اوہ سپیشلسٹ سکن ڈاکٹر نیں اوتھے۔ ہاں۔ سکن دے سپیشلسٹ ڈاکٹر سی اوتھے۔ جی۔ اگر کسے نوں سکن دا وی مسئلہ ہووے، اینی پرابلم ہووے سکن دی، کوئی وی مسئلہ مسائل ہووے، تسیں اوہدے نال شیئر کر سکدے او۔ میں امی ہوراں دا وی اوہناں نال مسئلہ شیئر کیتا سی سکن دا، تے اوہ میڈیسن فیر کھاندے رہے، فرق پے گیا سی۔ اوس توں بعد فیر کھان پین دے وچ آ کے فیر امی ہوراں نوں پرابلم ہو گئی سی، لیکن ہن شکر الحمدللہ، ہاں، ہن دوبارہ فیر چیک کروایا کسے ہور ڈاکٹر کولوں، اوہ دور سی دراصل نا۔ تے جی اوہناں دی میں تصویر وی لا دیاں گا، عزیز فاطمہ ہاسپٹل دی تصویر لا کے اوہناں دی وی تصویر لا دیاں گا، اور اپنی یوٹیوب فیملی نوں اوہناں دا جیہڑا ہے نمبر وی شیئر کراں گے۔ پہلے اوہناں نال میں گل کراں گا بھئی تہانوں نمبر تہاڈا کیہڑا دینا چاہیدا، کی تہاڈا دینا چاہیدا اے آرڈر واسطے، تاکہ لوک اگر آرڈر کرن۔ ہاں جی، اگر کسے نوں کوئی بھین بھرا نوں ضرورت ہووے تاں تہاڈا رابطہ ہاں، ایہہ وائٹننگ واسطے ویسے اوہناں نے اپنا اک شیئر کیتا، ایہہ سسٹم ایہناں نے سٹارٹ کیتا میاں بیوی نے۔ اوس توں علاوہ 2 دن اوہ جی بیٹھدے نیں سمندری دے وچ، سکن سپیشلسٹ نیں، 2 دن بیٹھدے جی کھرڑیاں والے اور 2 دن بیٹھدے نیں جی کسے ہور شہر دے وچ دس رہے سی، یعنی کہ 6 دن، اک دن جمعہ وچ آ جاندا، فیر اوہ جمعے نوں چھٹی کردے نیں۔ اوس توں علاوہ اوہناں دے اپنا وی بڑا ہاسپٹل ہیگا اوتھے جتھے رہائش ہے، اوتھے وی اوہناں ٹائم دینا ہوندا ہے۔ اوہ تقریباً ساری فیملی جی ڈاکٹر نیں۔ ایہہ جی دیکھو نا، ایہہ اتے نام لکھیا ہویا ڈاکٹر رانا محمد آکاش، تے میری آہ اوہناں نال چیٹ ہوئی ہوئی ہے۔ تے اوس توں علاوہ ایہہ اوہناں تھلے لنک دتا ہویا ہے جی، ایہہ لنک وی میں اپنے ڈسکرپشن وچ پا دیاں گا۔ یوٹیوب فیملی ایتھوں جا کے سپیشل پرچیز کر سکدی ہے۔ ایہہ جی ایہہ ڈاکٹر رانا محمد آکاش صاحب نیں جی، بہت ہی اچھے اور نائس پرسن نیں، سکن سپیشلسٹ نیں۔ اگر الرجی وغیرہ دا کوئی تہانوں مسئلہ ہووے تے کوئی وی پرابلم ہووے، تسیں جی ایہناں نوں چیک کروا سکدے ہو سپیشل ٹائم لے کے۔ میں کہیا ہن گھر دے کماں والے ٹائم دے لئی، ہن پانی ختم ہویا پیا، پانی جا کے لے آواں۔ ہیں؟ اوس توں علاوہ یوٹیوب فیملی جی کافی مشورے دتے نیں جی، ان شاء اللہ تعالیٰ پانی لے کے آؤندے آں، فیر اوہ اپنی یوٹیوب فیملی نال شیئر کردے آں۔ کجھ بھیناں نے کمنٹ کیتا ہے، دسیا ہے کہ ایہہ چیز تسیں اس طرح کرو، ایہہ اس طرح کرو۔ اوہ آ کے ان شاء اللہ اوہ کم وی کردے آں تے نالے اوہناں نال شیئر وی کردے آں۔ پہلے میں جا کے پانی لے آواں۔ جنت دی وجہ دروازہ سانوں جی ہر ٹائم لا کے رکھنا پیندا تاکہ باہر نہ نکلے۔ مقدس، میں جا رہیا پانی لین واسطے، جنت دا خیال کریں کتے باہر نہ آ جائے۔ رنگیلی جی میں باہر کڈھ لئی ہے۔ آہ میری رنگیلی کھڑی ہے، کیناں نال ٹنگ لئیاں جی، میں جا کے ہن پانی لے آواں۔ گرمی وی جی اج بہت زیادہ سی۔ دوپہر ٹائم امی دا جیہڑا نا طبیعت خراب ہو گئی بس دے وچ گرمی دی وجہ توں، جیہدی وجہ توں جیہڑا نا بڑی پریشانی بن گئی سی، کیونکہ سورج فل عروج تے اج چمکیا ہے، کوئی بدل وغیرہ نہیں ہوئے تاکہ جیہڑا اک نا تھوڑا گرمی وچ سکون آ جاوے۔ رش جی اج ٹوٹیاں تے بالکل نہیں سی ہیگا، تے میں کہیا جیہڑا نا ٹائم نال ویہلے ہو گیا۔ کھولو، پانی آ گیا۔ میں ہی ہونا، ہور کنے ہونا؟ ایہہ لے، دونے کیناں پانی دی آ گئیاں۔ پانی دی جگہ جی اسی آہ بنائی ہے کچن دے نال۔ باہر جی بڑا گند وجیا پیا، میں کہیا جی پانی چھڑک لئیے کیری تے وی، تے صفائی ہو جائے گی، دھو دئیے ایہنوں۔ جی میں تہاڈے نال شیئر کر رہیا سی پچھلے دناں چ وی، آہ دیکھو نا، جدوں گھر نوں دھوئی دا نا اسی، اودوں ایداں دے جی کھڈے بن جاندے نیں، جداں کہ آہ تے بڑا وڈا کھڈا بن گیا۔ اسے طرح ہی سڑک خراب ہوندی۔ ایتھے بس میں کیری سٹائی سی ایتھے، لیکن اک آہ فیر بن گیا۔ ایہنوں جی ہن کہی چک کے سیٹ کردے آں، تھوڑی تھوڑی توں کھچ کے اگے لے آؤندے۔ چلو جی، الحمدللہ، ایہہ کھڈا ختم ہو گیا کمپلیٹ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہاں، تسی وی آ گئے او۔ لے بھئی، جنت گل تے مقدس دی خوشبو آ رہی نا؟ کپڑے شپڑے، ہاں، خوشبو تاں بہت پیاری ہے۔ کیسی پیاری مٹی دی خوشبو آ رہی ہے۔ جلدی جلدی میں کم اپنا نبیڑیا۔ تے خوشبو لین آ گئی ہے۔ اس خوشبو دا جی، اپنی مٹی دی خوشبو دا جی، اوہناں نوں ہی پتہ ہے جیہڑے اپنی مٹی توں دور ہے۔ ایہہ شہراں دے وچ وی ایداں دی خوشبو کدوں لبھدی ہے؟ آہ دیکھو نا، پانی چھڑکی دا تے یقین کرو بڑی پیاری خوشبو آ رہی ہے۔ ٹھنڈا ہو گیا موسم، یعنی کہ نا جیہڑی ہوا لگے گی ہن ٹھنڈی لگے۔ ہاں، سپیشل عطر۔ الحمدللہ جی، الحمدللہ۔ دیکھو جی، پانی چھڑکن نال کتنی خوبصورتی آ گئی گھر دے فرنٹ۔ او ایہنوں کدھر بٹھائی جانی ہے؟ ہیں؟ ایں کرن ڈئی۔ کہندی کیٹو دیکھنی ہے۔ کیٹو دیکھنی جنت نے؟ ہاں، کیٹو۔ کیٹو دیکھنی جنت؟ کیٹو۔ کیٹو دیکھنی؟ کدھر ہے کیٹو؟ کیٹو کو آواز دو۔ اچھا، کیٹو کدھر ہے؟ کیٹو۔ اوہ ادھر ہے کیٹو۔ ادھر ہے کیٹو۔ سورج وی جی ماشاءاللہ غروب ہو گیا۔ یار مینوں یاد آ گیا بئی جدوں اپنا گھر بندا رہندا سی، اودوں اک آپاں نوں پارسل آیا سی، اوہ تاں آپاں یوٹیوب فیملی نال شیئر ہی نہیں کیتا۔ کیہڑا؟ اوہ تن پلیٹاں جیہیاں سی ٹائپ، پلیٹ ٹائپ اک پارسل سی۔ ہیں؟ مینوں آپ نوں یاد نہیں۔ تینوں آپ نوں یاد نہیں؟ چل میں تینوں سمجھانا، فیر کڈھ تے فیر جی یوٹیوب فیملی نال شیئر کردے آں۔ چلو چلیے جی، نالے کوئی کھانے پینے دا پروگرام بنا لئیے۔ اذان ہو رہی ہے، توں اونی دیر کھانا بنا، میں نماز پڑھ کے آیا۔ ایہہ جی ساڈے بالکل قریب ایہہ جی مسجد ہے زیر تعمیر، انشاءاللہ جدوں بن جائے گی نا، فیر ایتھے نماز پڑھیا کراں گے۔ چلو جی، امی جان سوں گئے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ او دادی سوئی ہوئی ہے نا، دادو سوئی ہوئی ہے، پچھے ہو جا۔ آ گیا، اٹھا رہی ہے۔ تے ماشاءاللہ جی، کافی میری بھیناں نے کہیا کہ کمنٹ کیتا سی کہ تسی جیہڑا کاؤنٹر ہے نا استری کرنے والا کپڑا، تے تسی ایدھر اماں دے کمرے چ رکھ دتے۔ اماں جی دے کمرے چ ایدھرلی سائیڈ تے امی چارپائی ڈال رکھدے نہیں سی، ایدھر خالی جگہ سی۔ اسی کہیا کہ ایدھر ہی کاؤنٹر جیہڑا نا سیٹ کر دینے آں۔ ہن ایہہ کہ ایتھے بورڈ لگا وا، آرام نال ایتھے بہہ کے استری کر لئی دی ہے۔ اس توں علاوہ جی اک ہور میری سسٹر نے کمنٹ کیتا وا، ہیں؟ میں کہیا جی اوہ وی شیئر کر دینے آں۔ اوہ جی کمنٹ ایہہ وا کہ ایک سسٹر نے کمنٹ کیتا کہ بھائی آپ اس طرح کریں کہ یہ والا جو وڈا ہے نا صوفہ، ایہنوں جی ایدھر رکھو تے اوہ دو صوفے جی ایدھر رکھو۔ ویسے کیسا آئیڈیا ہے؟ اور اس توں علاوہ جی اک بھین ساڈی نے کمنٹ کیتا کہ بھائی جیہڑی آہ خالی جگہ ہے نا تہاڈی، ایہدے وچ کوئی آرٹیفیشل یا کوئی اس طرح دا گملا رکھو۔ ہاں جی۔ تاکہ گرینری نظر آئے اندر۔ میں کہیا جی ایہہ وی بہت اچھا مشورہ ہے۔ ہاں، ایہہ وی رکھ لینے آں۔ کی خیال ہے؟ نیک خیال ہے نا؟ ہاں جی، بہت نیک خیال ہے، ماشاءاللہ۔ پکھا آن کر دے یار، بڑی گرمی لگ رہی ہے۔ ایتھوں باہر جی بالکل اندھیرا ہو گیا۔ روشنی وی جی اسی باہر کیتی ہوئی ہے۔ ایہہ دیکھو، اسی اک بلب لایا ہے ایتھے، تاکہ سارے ویہڑے چ، ویہڑے چ کہہ رہے آں، ساری گلی چ اگے اگے ساڈے روشنی رہوے۔ شام ہو گئی مقدس، صوفہ سیٹ، سیٹنگ جیہڑی اوہ چینج کر لئی اے، ہیں، کر کے فیر دیکھدے آں کداں دی لگدی۔ کی خیال ہے؟ ہاں جی۔ صوفہ سیٹنگ میں کہیا چینج کر لئی اے، صوفہ سیٹنگ چینج کر کے نال ہی اوہ پارسل شیئر کردے آں یوٹیوب فیملی دے نال۔ ٹھیک ہے جی۔ اسی تاں جی دیکھ لیا تے ماشاءاللہ بہت ہی خوبصورت پارسل ہے، بہت ہی خوبصورت ہے، دنیا دا سب توں پیارا، خوبصورت اور نایاب پارسل۔ آنڈا کھانا ہے جی، اوہ رولا پایا آنڈا۔ آنڈا کتھوں یاد آ گیا بیٹا؟ آنڈا تو نہیں؟ جا آنڈا بنا کے دے۔ اچھا، آنڈا بنا کے دئیے تینوں۔ آنا کھانا، آنا۔ آنا، آنا۔ اچھا، چل اندر صوفہ سیٹ چینج کریے۔ چلو جی، ہن نا صوفے دی جیہڑی سیٹنگ ہے اوہ چینج کر لئی۔ الحمدللہ جی، سیٹنگ جیہڑی اسی کر لئی ہے تے ہن تسی دسنا ہے کہ سیٹنگ کداں دی لگ رہی ہے۔ چھوٹے صوفے ایدھر کر دے، بڑا صوفہ ایدھر کر دے۔ ہاں، نالے کمنٹ کر کے دسنا کہ پہلے والی سیٹنگ ٹھیک سی یا آہ سیٹنگ ٹھیک ہے۔ پہلے بڑا صوفہ ایتھے پیا سی، چھوٹے اودھر پئے سی۔ ایدھر فیر وی نا جگہ جیہڑی خالی بچدی ہے۔ ہاں، جگہ تاں خالی بچدی بچدی پئی ہے ایتھے، کیونکہ کوئی آرٹیفیشل گملا رکھ دیاں گے۔ ایس صوفے نوں نا درمیان چ کر دیا، فیر دوناں سائیڈاں تے نا اس نوں کرتے تے ایس نوں دے وچ نا جگہ بچ جاندی ہے۔ فیر ایہہ کہ گملا رکھو۔ نہیں، نہیں، گملے توں علاوہ وی سپیس نہیں بھائی، صوفہ ایدھر وچ کور ہو جاندا نا، ایتھوں ادھا کور ہو جانا جے اگر ایدھر کریے تاں۔ ہاں جی، ایہہ وی صحیح۔ ایہہ ہی صحیح ایداں۔ ٹھیک ہو گیا۔ جنت نوں توں آہرے لا دتا، چنگی گل ہے، ہیں۔ توں ہن اوہ پارسل چک کے لے آ تے یوٹیوب فیملی نال شیئر کریے۔ ہاں۔ ہاں جی، مل گئے؟ واہ جی واہ، کمرہ وی جی سیٹ کر دتا۔ کیا بات ہے، کنا پیارا لگ۔ تہانوں نظر آ رہے نا، اوہ وی کل نوں ادھر کاؤنٹر دے وچ رکھ دینے آ۔ فی الحال مینوں آرڈر تھوڑی تھوڑی۔ نہیں، ویسے وی ایہہ جیہڑی نا اپنی بیڈ شیٹ، ایہہ بڑی پیاری لگ رہی ہے۔ چلو جی، الحمدللہ، بیڈ دی جگہ تے منجیاں آ گئیاں۔ جدوں بیڈ ہونا نا اپنے کول، تسی چک کے نا کولر پکھا اپنا لا دتا، جگہ بن گئی۔ جدوں بیڈ آنا نا، بیڈ اپنا پچھے دیوار نال لگ جانا۔ ہاں جی۔ فی الحال تے جی اسی منجیاں تے گزارا کر رہے آں، چارپائیاں تے۔ انشاءاللہ جدوں بیڈ لواں گے نا، فیر اوہ اوتھے رکھاں گے۔ چارپائیاں چک کے اسی اتے چھت تے رکھ دیاں گے یا باہر، گرمیاں چ باہر فیر ستا کراں گے نا، فل گرمی۔ اجے تاں اندر گزارا ہو رہیا۔ تے ماشاءاللہ جی، آہ ساڈا پارسل ہے، بہت ہی خوبصورت۔ ہائے ہائے ہائے، قربان جاواں۔ اتھے جی بیٹھو تے بسم اللہ پڑھ کے، شکر الحمدللہ کر کے تے ایہنوں جی کھولو۔ ایہہ اسی لانا کتھے ہے، اوہ وی سوچدے آں، ڈسکس کردے آں۔ کھولو نا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ جی ہیگا اللہ، اللہ۔ ہائے ہائے ہائے۔ جنت دروازے ول جا رہی ہے۔ جنت، ادھر آ جا، ادھر نہ جا۔ ماشاءاللہ جی، ایہہ ہیگی بسم اللہ الرحمن الرحیم۔ کتنا پیارا ہے، سبحان اللہ۔ ایہہ کیہڑی سی آیت لکھی ہوئی ہے؟ ایہہ جی کلمہ لکھیا ہویا ہے اور ایہہ میرے خیال لکھی ہوئی ہے آیت الکرسی کے۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ، کتنی پیاری ہے جی۔ ایہہ ماشاءاللہ دیکھو جی، کنا خوبصورت تحفہ ہے۔ اللہ پاک دی رحمتاں، قربان جائیے اوہدی شان توں۔ ایہہ جی ہن لانا کتھے چاہیدا آپاں نوں، ہیں؟ میں جی ہن ایہہ سوچ رہیا یوٹیوب فیملی دے نال کہ اک اسی ایس دروازے تے لا دئیے تے اک ایس دروازے دے نال لا دئیے۔ ایہہ کلاک وی جی سانوں تحفے چ آیا سی، ایہہ اسی شیئر ہی نہیں کیتا۔ چلو لگا ہویا دیکھ لو۔ ہاں، ہیں؟ میں کہیا یوٹیوب فیملی دے نال آپاں گفٹ شیئر کر دتا نا، تے ہن مشورہ دین گے کہ ایہہ سانوں مطلب اللہ پاک دا کلام جیہڑا ہے کتھے لگانا چاہیدا۔ ایہہ جی اتے دروازے تے ہی لگانا چاہیدا تاکہ ادھر باہر نکلیاں جیہڑی نا بیک کمر اوہ وی نہیں ہوئے گی کیونکہ اچا ہوئے گا۔ ہاں، تے سوہنا وی ایتھے ہی لگنا ہے دروازیاں دے اتے کر کے لائی۔ ہاں، اچھا، جیہڑیاں آپاں چپٹیاں میں لے کے آیا سی، ہیں، اوہ کلاں دی جگہ تے لگانا تاکہ دیوار خراب نہ ہو، اوہ وی لے کے آ۔ اسیں جی اک چیز لئی سی کہ دیوار تے کوئی چیز ہینگ کرنی ہے نا، تے کل لان نال دیوار خراب ہوندی، اوہدے نال دیوار خراب نہیں ہوئے گی جی۔ اوہ وی تہاڈے نال شیئر کردے آں، بڑی اعلیٰ چیز ہے، لے کے آ۔ جیہڑی جی چیز نال اسی ایہہ اللہ پاک دے کلام جیہڑے لگانے آ نا، اوہ آ جی، آ تسی دیکھیا ہونا۔ ایہدے نال ایہہ ہے کہ جی پچھے ایہدے آ میجک لگی ہے، ایہہ پچھوں پیپر اتار کے دیوار نال لا دینا تے ایہدے اتے آہ کھل جاندا اتے والا، ایہہ پیچ ٹائپ ہے، ویکھو نا، ایہہ کھل جاندا۔ کھول کے تے جی چیز اینج کر کے اگوں ٹائٹ کر دیو۔ ایہدے نال دیوار تہاڈی ہمیشہ صاف اور مضبوط رہے گی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، ایہہ جی اسی ایتھے لگا دتا۔ ایہہ دیکھو کنا پیارا لگ رہیا۔ ماشاءاللہ، سبحان اللہ، دیکھو جی کنے پیارے لگ رہے۔ دو دروازے دے اوپر، اک دروازے دے درمیان وچ لگ گیا جی۔ اس توں علاوہ جی ماشاءاللہ جیہڑا اللہ لکھیا ہویا سی نا جی ساڈے کول، اوہ اسی قرآن پاک دے باکس دے اتے لا تا، کیونکہ اتھے تے قرآن پاک، جائے نماز اور تسبیحاں ساڈیاں پئیاں۔ آیا کہ جی تسی دسنا کہ ایہہ اللہ پاک دے کلام جیہڑے نیں، ایہہ میں صحیح جگہ تے لائے کہ نہیں لائے۔ اس توں علاوہ جی ایہہ سیٹنگ وی دے بارے تسی دسنا۔